الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء ملته وملته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا رحمة للعالمين. حضرت محترم، ایک نہایت ہی اہم موضوع نو لے کے حاضر ہویا ہاں. دعا کرو اللہ تعالی حق بیانی دی توفیق عطا فرمائے، سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے. آج کل دے جو موجودہ حالات چل رہے نے اور اسی ویکھ رہے ہاں، ملک پاکستان دی موجودہ صورتحال اور ساڑیاں ہی بیٹیاں ساڑیاں ہی بہناں انہاں نو ساڈے ہی خلاف کر کے اور اسلام نو نشانہ بنان دے واسطے، مسلمانہ دا نقصان کرن دے واسطے اور مسلمانہ نو پوری دنیا دے وچ بدنام کرن دے واسطے مسلمانہ دیاں ہی بہناں نو بیٹیاں نو تیار کر کے انہاں نو اکسایا جا رہا ہے
اور انہوں دے کولوں ایسے ایسے گھٹیا کلمات بلوائے جا رہے نے، ایسی ایسی حرکات کرائیاں جا رہی نے کہ ایک صاحب شعور انسان انہوں نے برداشت نہیں کر سکتا۔ اور کسی بھی معاشرے دے وچ اور دنیا دے کسی حصے وچ اگر تسی جا کے دیکھ لو، اور اگر تسی غیر مسلم ممالک میں جا کے دیکھو، اوتھے بھی یہ کچھ ویکھن نو نہیں ملے گا۔ اس طرح دے نعرے بازی اور اس طرح دی بے حیائی اور اس طرح دے بینرز اور اس طرح دی پریکٹس اور اس طرح دا ایک معاشرے نو خراب کرن دا جو نظریہ ہے وہ کسی اور جگہ تے ویکھن نو نہیں ملتا۔ اور اس صرف اس سارے جو پروپوگنڈا کیتا جا رہا ہے، ان دا مقصد ہے صرف اسلام نو بدنام کرنا، مسلمان نو بدنام کرنا، مسلمانہ دیاں عزتاں نو خراب کرنا، اور ساڑیاں ہی بہناں بیٹیاں نو ساڑے ہی خلاف کر کے استعمال کیتا جا رہا ہے۔ اور ساڑے ہی وہ بھائی مسلمان نے جنہ دیاں وہ بیٹیاں نے، کسے دی وہ ماں ہے، کسے دی وہ بہن ہے، کسے دی وہ بیوی ہے، لیکن ایسی ساڑی غیرت ختم ہوئی ہے، اور ایسا ایک سانو سبق پڑھایا جا رہا ہے کہ سب کچھ ویکھ کے پھر بھی کچھ نظر نہیں آ رہا۔ اور پھر ساری کمزوری کہ چاہے وہ کیسا بھی بندہ ہوئے، اگر وہ ایک لفظ بول دے وے، پھر سارے اکٹھے ہو کے اس نو سر تے چک لین گے کہ پتہ نہیں یہی ہے جڑا دین نو سنبھال کے کھڑا ہے۔ یعنی کہ ایک عورت ہے اور اس نو ایک نامہ نگار نے جواب دے دیتا ہے ایک پروگرام تے، اب ساڑھے سارے جڑے دوست نے وہ اس نو سر تے رکھ کے بیٹھے ہوئے نے کہ جو کہ آپ غیر شرعی ہے، جس دی شکل بھی غیر شرعی ہے، جس دا عمل بھی غیر شرعی ہے، جس دا طریقہ کار بھی غیر شرعی ہے، صرف اس نے ایک لفظ بول دیتا ہے، انہوں جواب دے دیتا ہے، لو جی اسی انہوں سر تے پا لیا ہے۔ اور یہی ساری کمزوری ہے کہ اسی ہمیشہ دین انہاں لوگاں کو لینے ہیں جنہاں کو دین موجود ہی نہیں ہے، جنہاں نو دین دی سمجھ ہی نہیں، جنہاں نے دین نو سمجھیا ہی نہیں۔ اگر دین لینا ہے تو دین داراں کو لینا پوے گا، اگر اسلام سمجھنا ہے تو اسلام والے کو سمجھنا پوے گا، اگر دین اسلام دی اصل حقیقت نو پانا ہے اولیاء کرام دے کول جانا پائے گا، علماء کرام دے کول جانا پائے گا۔ ایسے لوگ کہ جنہاں نو سمجھ ہی نہیں، جنہاں نے خود دین میں چاہ کے ویکھیا ہی نہیں، اگر اسی انہاں نو اپنے دین دا رہنما بنا کے پیش کریں گے پھر ساڈا یہی حال ہونا ہے جو اسی دیکھ رہے ہیں۔ اور اس چیز نو اسا ختم کرنا ہے، اسا انفرادی طور تے کوشش کرنی ہے کہ اے سارے جڑے معاملات نے انہاں نو اسی اپنے آپ تو شروع کریے۔ حیا، پردہ، عزت، ناموس، ماں دا حیا، بیٹی دا حیا، بہن دا حیا، بیوی دا حیا، اے سانو اسلام نے سکھایا ہے۔ اور اسلام نے جو عورت عزت نو عطا کیتی ہے وہ کسی اور مذہب نے نہیں عطا کیتی۔ جو مقام، جو مرتبہ اور جو عظمت اسلام نے عورت نو دیتی ہے، کوئی ایسا مذہب نہیں، کوئی ایسی سوچ نہیں، اور کائنات جیسی مثال نہیں ملتی کہ جتنی عزت اللہ اور اس کے رسول نے عورت نو عطا کیتی ہے، کہ اس نو ماں بنا دیتا ہے، ماں بنا کے بیٹے نو فرمایا اپنی ماں دی خدمت کر، ان دے پیراں تھلے تیری جنت ہے۔ عورت نو ماں بنا کے اولاد نو ماں دے تابع دار کر دیتا، فرما بردار کر دیتا، انہاں دی اتباع کرن تے اس بیٹے نو مجبور کر دیتا، فرمایا کہ تو اپنی ماں دی عزت کرنی ہے، ان دا احترام کرنا ہے، کیونکہ تیری ماں دے پیراں تھلے جنت ہے۔
ساری بیٹی بن جاتی ہے۔ خالق کائنات نے محبوب نے فرمایا جیڑا بندہ جس نو اللہ تعالیٰ بیٹی عطا کرے اور اس نے اپنی بیٹی دی تربیت کرے، اس نو پال کے بڑا کرے اور اس دی شادی کرے، کل قیامت نو میں محمد دے نال ہوے گا۔ تو کیسی عزت عطا فرمائی ہے۔ اگر بہن دی شکل ہے فرمایا کہ اپنی بہن دی خدمت کر، اگر وہی عورت بیوی دی شکل آ گئی ہے فرمایا اپنی بیوی تے خرچ کرے گا تینوں صدقہ کرن دا ثواب عطا کیتا جائے گا۔ خالق کائنات نے ہر لحاظ سے ہر طرح دے نال عورت نو عزت عطا کیتی ہے، مرد نو اس دا رکھوالا بنایا ہے، اس دا محافظ بنایا ہے، اس دا خدمتگار بنایا ہے اور اس دا کفیل بنایا ہے کہ تو اس دی کفالت بھی کرنی ہے، تو اس دی حفاظت بھی کرنی ہے، تو اس دی عزت بھی کرنی ہے، اس دا احترام بھی کرنا ہے اور اس نو معاشرے میں مقام بھی دینا ہے۔ آج عورت نو اے پڑھا دیتا گیا کہ تینوں اسلام نے قید کر لیا ہے، تینوں اسلام نے کوئی عزت عطا نہیں کیتی اور ایک کم علمی ہے، بے دینی ہے، اسلام تو دوری ہے کہ اسی اسلام نو سمجھن دے برعکس ایسے رویے اختیار کر رہے ہیں۔ اگر کسی نے کہا کہ اسلام نے عورت نو عزت نہیں عطا کیتی، اس نو چاہیے ہے کہ اسلام نو سکھے، اسلام میں جا کے پتہ کرے کہ عزت ملی ہے کہ نہیں ملی۔ آقا علیہ السلام دی بارگاہ وچ جدو خلق کائنات نے عدت دا حکم عطا فرمایا کہ جدو کسی دا خامد فوت ہو جائے تو 4 مہینے اور 10 دن اس نے عدت گزارنی ہے۔ ایک عورت آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئی، عرض کہتی ہے کہ حضور میرا دل کرتا ہے کہ میں سرما پاواں۔ آپ نے فرمایا کہ اس سوگ دے ایام نے انہاں وچ دناں وچ خوشبو سرما وغیرہ نہیں استعمال کر سکتی۔ اب وہ تھوڑی جی رنجیدہ ہوئی۔ آقا علیہ السلام نے فرمایا کہ تانوں بھول گئے اسلام تو پہلے تانوں پورا سال ہوش نہیں آون دیندے سن، جدو اسلام نہیں سی تو سال تک تانوں گھر وچ باہر پیر نہیں رکھن دیندے سن، اساں تو پھر بھی صرف اسلام نے 4 مہینے 10 دن دیتے نے پھر بھی پریشان ہو گئی آج۔ تو اسلام نے تو عورت نے عزت عطا کیتی ہے اور حیا ہے تو سب کچھ ہے، اگر حیا ہی نہیں تو پھر کچھ بھی نہیں۔ آقا علیہ السلام نے فرمایا کہ ایمان دیا کئی شاخہ نے 70 دے قریب شاخہ نے فرمایا الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دیا شاخہ وچ ایک شاخ ہے۔ حیا ایمان دی نشانی ہے اور آقا علیہ السلام خود کتنا حیا فرماندے سن۔ روایات دے وچ آندا ہے، صحابہ کرام بیان فرماندے نے آقا علیہ السلام نئی نویلی دلہن دے نالوں زیادہ حیا فرماندے سن کہ آقا علیہ السلام خود اتنا حیا فرماندے سن۔ اور پھر خالق کائنات نے اپنے محبوب علیہ السلام دے منن والے نو بھی حیا دا سبق دیتا ہے۔ فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم، اے میرے محبوب تسی ایمان والیاں نو ارشاد فرما دے ہو کہ اپنیاں نظراں نو نیچا رکھیا کرو اور اپنی شرمگاہاں دی حفاظت کیتا کرو۔ اور خالق کائنات نے جو پردے دا حکم ہے اس سے متعلق اپنے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا یا ایہا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین، اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ارشاد فرماؤ اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو اور مومن عورتاں نو، اپنیاں چادراں نو اپنے سراں تے، اپنے سینیاں تے اور اپنے گریباناں دے نال، اپنیاں چادراں دے نال اپنے سر، اپنے سینے اور اپنے گریبان ڈھانپ لو، پردہ کر لو۔
پردے کا حکم آ گیا کہ پردہ کرو، اپنے آپ کو چھپا لو، اپنا سر بھی چھپا لو، اپنے بال بھی چھپا لو، اپنی زینت بھی چھپا لو، اپنی خوبصورتی بھی چھپا لو، اور فرمایا کہ ذالک ادنا ان یعرفنا، اس گل دے بڑا قریب ہے کہ تسی پہچانیا جاؤ، انہاں نو پہچان لیا جاوے، فلا یؤذینا، اور انہاں نو اذیت نہ پہنچائی جائے۔ اب ان لفظوں سے غور کرنا ہے، فرمایا کہ اس گل دے پردہ بڑا قریب ہے کہ انہاں دی پہچان ہو جائے اور انہاں نو اذیت نہ پہنچائی جائے۔ مطلب کی ہے، اگر کسی بیٹی نے، بہن نے پردہ کیتا ہے، اس نو دوروں کوئی ویکھے گا، وہ کہے گا کہ با حیا ہے، پردہ دار ہے، عزت دار ہے، اس کی پہچان ہو جائے گی، صاحب ایمان ہے، میں اس نو اذیت نہیں دینی۔ لیکن اگر اس کا لباس پیڑا ہوئے گا، وہ بے پردہ ہوئے گی اور یہ آکھے گی کہ میرا جسم ہے، ایدے تے میری مرضی ہے، جی میں دل کرے میں رکھا، تو فرمایا کہ پھر انہوں اذیت ضرور پہنچائی جائے گی۔ اگر اذیت تو بچنا ہے، اگر اپنے آپ کو محفوظ کرنا ہے، اگر اپنے آپ کی پہچان کرانی ہے، اور اگر تو مسلمان ہے، اگر تیرا اسلام کے نال تعلق ہے، تو پھر نبی علیہ السلام دے بتائے ہوئے طریقے نو اپنا، آقا علیہ السلام دے دین تے عمل کر۔ اگر تو مسلمان ہے، اسلام نو قبول کیتا ہے، کلمہ پڑھیا ہے، تو کلمہ پڑھن دا، ایمان لان دا، اسلام میں داخل ہون دا یہ تقاضا ہے کہ اسلام دے احکامات تینوں مننے پہن گے۔ اگر کوئی آکھے میں پاکستان وچ بھی رہنا ہے اور پاکستان دے قانون نو نہیں مننا، اس نو کوئی بندہ پاکستان وچ نہیں رہن دے گا۔ اگر کوئی بندہ آکھے کہ میں پاکستان وچ رہنا ہے اور آئین پاکستان دا انکار کرے، اس نو غدار قرار دیتا جائے گا، اس نو پھانسی دے دیتی جائے گی، اس نو چھوڑیا نہیں جائے گا۔ اگر کوئی آکھے میں اس بائی پاس سے چلنا ہے، اس نو ٹریفک دے قوانین تے چلنا پائے گا، اگر وہ ٹریفک دے قوانین دے خلاف جائے گا، فوراً اس نو پکڑ کے اس نو جرمانہ کر دیتا جائے گا۔ اگر وہ آکھے کہ میری مرضی ہے، میرا جی میں دل کرے میں چلنا، اس دی مرضی نہیں چلے گی۔ اگر دنیا میں تسی کسے جگہ تے چلے جاؤ، کسے شعبے میں چلے جاؤ، کسے بھی بندے دی اپنی مرضی نہیں چلتی، بلکہ اسی جس دے نال جڑ جاواں گے، جتھے جاواں گے، جتھے رواں گے، اوتھوں دے قوانین، اوتھوں دے اصول و ضوابط انہاں نو مننا پائے گا، انہاں دے مطابق چلنا پائے گا۔ اور اگر دنیا دی زندگی ایویں نہیں گزاری جا سکتی، پھر دین دی کیویں گزاری جا سکتی ہے؟ اگر دنیا میں رہن دے واسطے اجازت نہیں، ان دے واسطے قوانین نے، ان دے واسطے اصول نے، ان دے واسطے طریقہ کار ہے، اگر اس کے مطابق چلے گا تو ٹھیک ہے، اگر اس کی خلاف ورزی کرے گا، اس دے برعکس کام کرے گا، اس نو سزا دیتی جائے گی، اس نو پکڑ لیا جائے گا، اس نو قید کر دیتا جائے گا، اس نو آزاد نہیں پھرن دیتا جائے گا۔ پھر ایک بندہ آکھے کہ میں مسلمان بھی ہاں اور میں کلمہ بھی پڑھنا، میں ایمان بھی لاتا ہے، اور پھر سارے کام اسلام دے مخالف کرے، پھر یا اس نو اسلام چھڑنا پائے گا یا اس نو اپنا طریقہ بدلنا پائے گا۔ کیونکہ اسلام کسی نے مجبور نہیں کرتا کہ تو میری طرف آ جا۔ اسلام نے کسی نے مجبور کر کے نہیں کیا کہ تو کلمہ پڑھ۔ اگر تینوں اسلام دے نال اتنی لگاؤ نہیں ہے، پسند نہیں ہے، تو پھر اسلام قبول ہی نہ کر، پھر کسی اور مذہب میں چلا جا، کسی اور جگہ پہ چلا جا، کسی اور سوچ چلا جا، جو تینوں پسند ہے، جیسا معاشرہ تینوں چاہیے ویسے معاشرے میں جا۔ لیکن اگر کلمہ بھی پڑھیا ہے، مسلمان بھی ہوئے ہیں، اسلام بھی قبول کیتا ہے، اور پھر اسلام دے نال بغاوت بھی کرے، پھر اس طرح نہیں ہوئے گا، پھر اس طرح گزارا نہیں ہوئے گا، اس طرح تینوں کسی نے چلن نہیں دینا۔ اور یہ خلاف ہے، یہ اصول دے خلاف ہے، یہ قواعد و ضوابط دے خلاف ہے۔ اس واسطے خالق کائنات نے قرآن مجید فرقان حمید میں ارشاد فرمایا یا ایھا الذین
الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اے ایمان والے ہو، اے کلمہ پڑھنے والے ہو، اسلام میں جو پورے پورے داخلے ہو جاؤ۔ اگر اسلام لے آندہ جے، اسلام قبول کیتا جے، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے جے، پھر سارے دے سارے اسلام دے وچے آ جاؤ، پھر اپنی مرضی چھوڑ دیو۔ اسلام لان دا مطلب کی ہے؟ من لینا، تسلیم کر لینا۔ ایمان لان دا مطلب کی ہے؟ من لینا۔ جدو تم من لے آئے، پھر منن دا تقاضا ہے وے، تسلیم کرن دا تقاضا ہے وے، ایمان لیان دا تقاضا ہے وے، پھر جو جو اسلام دے احکامات نے انہاں دے عمل کرنا شروع کر دے، اپنی زندگی نو اسلامی بنا لے، اور فرمایا شیطان دی اتباع کرنا چھوڑ دے، شیطان دے پیچھے لگنا چھوڑ دے، شیطان دی گل مننا چھوڑ دے، کیونکہ شیطان تیرا دشمن ہے، او تینو ناکام کرنا چاہندا، او تیری زندگی نو تباہ و برباد کرنا چاہندا ہے۔ اگر تو کامیاب ہونا ہے، پھر اسلام لے آ، اسلام جو داخلے ہو جا، فرمایا کامیاب ہو جاویں گا۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید 18واں پارہ سورہ نور ارشاد فرمایا وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ۔ خالق کائنات نے ارشاد فرمایا، اے میرے محبوب مومن عورتانو، اے ارشاد فرما دے ہو، اپنیاں نظران جھکا کے چلیا کرو، اور اپنیاں شرمگاواں دی حفاظت کیتا کرو، پردہ کیتا کرو، اپنے آپ نو غیراں کولو چھپا کے رکھیا کرو، اپنی زینت کسے تے ظاہر نہ ہوون دیتا کرو۔ خالق کائنات نے جڑے محارم نے غیر محارم انہاں دا ذکر فرما دیتا، فرمایا اپنے محرماں دے کولوں پردہ نہیں کرنا، اپنے خامن دے کولوں پردہ نہیں ہے، اپنے باپ دے کولوں پردہ نہیں ہے، اپنے بیٹے دے کولوں پردہ نہیں ہے، اپنے خامن دے باپ کولوں پردہ نہیں ہے، اپنے بھتیجے بھانجے کو پردہ نہیں، دوسریاں تو پردہ کرنا ہے، دوسریاں تو اپنی زینت نو چھپانا ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِنْ زِينَتِهِنَّ۔ اندازہ کر لو، خالق کائنات نے ارشاد فرمایا جدو زمین تے چلو زور دے نال، زمین تے پیر بھی نہیں مارنا، کہیں تہاڈی زینت نہ ظاہر ہو جاوے۔ جڑا اسلام اتنا پیارا دین ہے، جڑا اسلام ساڑیاں ماواں نو، ساڑیاں بیٹیاں نو، ساڑیاں بہناں نو اتنی عزت عطا کردا ہے اور اتنا پردے دا حکم دیندا ہے۔ فرمایا جدو چلنا ہے، جدو زمین تے پیر رکھنا ہے، تسا زمین تے پیر آرام نال رکھنا ہے، بڑی زینت نہ ظاہر ہو جائے۔ اگر زینت ظاہر ہو گئی، لوگاں نو پتہ چل گیا، لوگ متوجہ ہون گے۔ خالق کائنات نے فرمایا تیرے پیران دی آہٹ دی کسے نو اپنی طرح متوجہ نہ کرے۔ فرمایا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اے مومنو، سارے دے سارے اللہ دی طرف رجوع کر لو تاکہ تسی سارے کامیاب ہو جاؤ۔ آج ساڑیاں بیٹیاں نو
آج ساڑیاں بہناں نو پردے دے نال پتہ نہیں کیوں نفرت ہو گئی۔ آج اگر کسی نو آکھی آ جاوے پردہ کر لے، اے پردہ تیری زینت ہے، اے پردہ تیری پہچان ہے، اس پردے دے نال تیری شان ہے، اس پردے دے نال خالق کائنات نے تینو عزت عطا کیتی ہے، تینو مقام عطا کیتا ہے۔ آج اسی پردے نو ختم کر لیا، آج ساڑیاں بیٹیاں بہناں نے اس چیز نو ختم کر لیا۔ اسی سوچنے ساڑی تا ذمہ داری کوئی نہیں، ساڑا کیڑا حق بندہ ہے، اسی اینا چیزاں تے عمل کریے، اسی اپنے گھر میں اسلام داخل کریے، اسی اپنے گھر والیاں نو اسلام دا حکم دئیے۔ میں آقا علیہ السلام دا تانوں فرمان سنانا، غور نال سننا۔ اس پہلے خالق کائنات دا فرمان سن لو، فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والےو اپنے آپ نو میں اپنے گھر والیاں نو میں اگ کولوں بچا لو۔ پتہ چلے آج میں اپنی فکر کرنی چاہی دیئے، ایویں اپنے گھر والیاں دی فکر بھی کرنی چاہی دیئے، ایویں اپنی بہن بیٹی اپنے بیٹے دی اپنی بیوی دی بھی فکر کرنی چاہی دیئے۔ آج اگر میں نماز پڑھ لئے، میں سوچنا میں نماز پڑھ لئے میرا فرض پورا ہو گیا، اب میں نو کسے دے نال نہیں، نا میرے بھائی مسلمان میں گزارا نہیں ہونا۔ خالق پیا فرمان دائی اپنے آپ نو بھی بچا لے، اپنے گھر والیاں نو بھی بچا لے۔ اور آقا علیہ السلام آپ ارشاد فرماندے نے فرمایا تسی سارے اپنے گھر دے حاکم اور ہر حاکم دے کولوں ان دی رعایا دے بارے پوچھیا جائے گا، ساڑے کول پوچھیا جانا ہے کیا تو اپنے گھر میں اسلام نافذ کیتا، کیا تو اپنے گھر والیاں نو اسلام دا درس دیتا، کیا تو اپنے گھر والیاں نو تبلیغ کیتے، کیا تو اپنے گھر والیاں نو نماز تے لگایا، کیا تو اپنی بہن بیٹے نو اپنی بیوی نو نماز پڑھن دا حکم دیتا، انہاں نے اسلام دیا گلہ سمجھائیاں، کیا تو اپنے گھر میں اسلام بیان کیتا کہ نہیں کیتا۔ بڑے تے میرے نبی آقا علیہ السلام نو خالق کائنات نے جدو تبلیغ دا حکم دیتا ہے، فرمایا سونیا تبلیغ دا آغاز کر وَامُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، سونیا تبلیغ دا آغاز گھروں کرنا ہی۔ آج اسی گھر نو چھوڑ دیتا، اسی اورانو تبلیغ کرنے باہر تبلیغ کرنے فرمایا گھر والیاں نو حکم دے نماز پڑھن دا، گھر والیاں نو حکم دے صبر کرن دا، گھر والیاں نو دین سکھا، گھر والیاں نو اسلام سکھا۔ اور آقا علیہ السلام دا فرمانے دی شان، آقا علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ایک عورت دی وجہ دے نال 4 بندیاں جہنم جانا ہے، ایک عورت دی وجہ دے نال، ایک عورت دی وجہ دے نال 4 بندے جہنم جان گے، ایک عورت 4 نو جہنم لے کے جائے گی، اور ایک عورت دے بارے 4 کولو پوچھیا جائے گا، وہ 4 کیڑے کیڑے نے جنہاں نے عورت جہنم لے کے جائے گی، اور جنہاں 4 دے کولو پوچھیا جائے گا ایک عورت دے واسطے، وہ سب تو پہلے باپ ہے، باپ کولو پوچھیا جائے گا کیا تو اپنی بیٹی نو دین سکھایا کہ نہ سکھایا۔ آج اگر اسی ویکھیے، آج اگر ساڑی کوئی بہن بیٹی، اگر ساڑی کوئی بیٹی یا بہن بازاروں گزر دیئے، اگر ان دا لباس درست نہیں ہے، اسی سارے اس نو ویکھنے ساڑیاں نظرہ حیاء دے نال جھک دیاں نہیں نے، اسی بار بار ویکھنے لیکن سانو ویکھنا نہیں چاہیے،
साड़ियां नज़रां झुक जानियां चाहिदियां ने, साड़ी नज़र विच हया होना चाहिदा है। लेकिन अगर किसे मेरी बहन ने, अगर किसे मेरी बेटी ने ना मुनासिब लिबास पहनिया, अगर उसने गलत लिबास पहनिया, गौर नाल सोचिया जे, दिल नाल सोचिया जे, ईमान नाल दसिया जे, क्या उनका बाप मौजूद नहीं है, क्या उनका भाई मौजूद नहीं है, क्या उनका खामद मौजूद नहीं है, क्या उसका बेटा मौजूद नहीं। ये चार रिश्ते ऐसे ने जिन्हां विचों कोई ना कोई जरूर होना है। अगर किसी का बाप नहीं, उनका भाई होगा, अगर उनका भाई नहीं है, उनका खामद होएगा, अगर उसका खामद नहीं, उनका बेटा होएगा। खालिक़े कायनात दे महबूब ने फरमाया, एक औरत दे बारे चारा तू पूछा जाएगा, बाप नू बुलाया जाएगा, हाँ भी तेरी ये बेटी है, तेनू दीन क्यों ना सिखाया। फिर उस बाद उनके भाई नू बुलाया जाएगा, ये तेरी बहन है, इनू तू दीन क्यों ना सिखाया। फिर उनके खावंद नू बुलाया जाएगा, ए तेरी बीवी है, तेनू दीन क्यों ना सिखाया। फिर उनके बेटे नू बुलाया जाएगा, ए तेरी माँ है, तेनू दीन क्यों ना सिखाया। मेरे मुसलमान भाइयों, अपने आप पे गौर करो, अपने घर वालों की फिक्र कर लो। अगर खालिक़े कायनात ने ए सानू रिश्ते अता कीते ने, इन्हां रिश्तियां दा एहतराम करो। अगर बाप है, बाप दा फर्ज अदा कर। अगर तू भाई है, भाई होने दा फर्ज अदा कर। अगर तू खामद है, खामद होने दा फर्ज अदा कर। अगर तू बेटा है, बेटा होने दा फर्ज अदा कर, ताकि कल कयामत दा दिन होवे, तेरी वजह तो कोई और भी बख्शिया जावे, और तेनो तेरी मां दी वजह तो, तेरी बेटी दी वजह तो, तेरी बहन दी वजह तो, और तेरी बीवी दी वजह तो कल कयामत दिन बुलाया ना जावे, तेरे को पूछया ना जावे, बल्कि खालिक़े कायनात दा ऐलान होवे, ए होवे जिन्ने साडे अहकामात ते आप भी अमल किया, अपने घर वाले तू भी अमल कराए ने। और खालिक़े कायनात फरमावे, जा तू भी चला जा, इन्हां भी ले जा और जन्नत दाखिल हो जा। खालिक़े कायनात ने कुरान मजीद फुरकान हमीद में पर्दे दा वाज़े अहकामात हुक्म नाज़िल फरमाया। खालिक़े कायनात ने तो बूढ़ियां औरतां भी पर्दा करन दा हुक्म दिता। फरमाया, वल कवाइदु मिनन निसाइ लाती ला यरजूना निकाहन फलैसा अलैहिन्ना जुनाहुन अन यदाना सियाबहुन्ना गैरा मुतबर्रिजातिन बिज़ीनतिन व अन यस्ताफिफना खैरुल लहुन्ना वल्लाहु समीउन अलीम। खालिक़े कायनात ने इरशाद फरमाया, अपनिया बेटियां नो, अपनिया बहना नो, अपनिया ज़वाज नो पर्दे दा हुक्म दो। और अगर कोई औरतां बूढ़ियां हो जान, उन्हां दी निकाह करन दी हाजत खत्म हो जाए, उन्हां वास्ते इन्नी इजाजत है, वो अगर पर अपना बुरका ना भी पहनन उन्हां वास्ते लाज़मी नहीं, लेकिन पर्दा फिर भी करना पड़ेगा। आका अलैहिस्सलातु वस्सलाम दी एक सहाबिया, आका अलैहिस्सलातु वस्सलाम दी एक सहाबिया ने बूढ़ियां हो गईयां ने, पर्दा मुकम्मल कर दिया ने, बुरका पहन दिया ने, अपना चेहरा छुपा के रख दिया ने, मुकम्मल पर्दा फरमा दिया ने। बेटियां ने क्या, थोड़ी ताई उम्र हो गई, थोड़े ते पर्दा या बे ओना लाजमी नहीं जिन्ना तुसी करते हो। अल्लाह ने बूढ़ियां औरतां दे वास्ते रियायत रखी है। कहंदियां ने किथे रखी है? कुरान दी आयत सुनाई, फरमाया आगे पढ़ो, वयस्ताफिफना खैरुल्लाहुन्ना ते पहुंचियां ने। फरमाया खालिक़े कायनात ने रियायत दे के फिर भी फरमाया है, अगर वो पर्दा पूरा करन गया उन्हां वास्ते बेहतर है, लिहाजा भावे मेरी उम्र ज्यादा हो गई है, मैं पर्दा फिर भी मुकम्मल करना है।
اسلام دشمنے آج پاکستان دشمنے آج اسلام دی دشمنے آج ساڑیاں بیٹیاں نو ساڑیاں بہناں نو ایسے اسباق پڑھائے جا رہے ایسا طریقہ کار سکھایا جا رہا اور ایسی انہاں نو تعلیم دیتی جا رہی ہے ایسی انہاں دی تربیت کیتی جا رہی ہے آج مسلمان اگر انہاں نو ویکھے اگر مسلمان نہ دی گل نو سنے اگر ایک مسلمان انہاں دے نعریاں نو پڑھے انہاں سر شرم دے نال جھک جاندا ہے او سوچن دے مجبور ہو جاندا ہے کیا میں پاکستان وچ رہنا وا کیا میں ایسے ملک وچ رہنا وا جڑا اسلام دے نام تے بنیا جڑا کلمے دے نام تے بنیا جن دی بنیاد لا الہ الا اللہ محمد رسول اللہ رکھی گئی ہے انسان مجبور ہو جاندہ ہے لاچار ہو جاندہ ہے اور نہ دے سوالاں دے جواب کوئی نہیں اور نہ روکن والا کوئی نہیں اسی اگر آج تحیہ کر لئیے اسی اپنے گھران دا خیال کرنا شروع کر دئیے اگر اسی آج اس گالنو ذہن چ رکھ لئیے اسا اپنے آپ نو بھی بچانا ہے اپنے گھر والیاں نو بھی بچانا ہے اسی اپنے گھراں وچ اپنے آپ تے اسلام نافذ کر دئیے اپنی زندگیاں نو اسلام دے مطابق کر دئیے اور اسی اسلام دے احکامات تے عمل کرنا شروع کر دئیے پھر وہ دن دور نہیں ہے جدو اسی آپ ہی مسلمان ہوانگے اور ساڑھے گھرانے بھی مسلمان ہونگے آقا علیہ السلام دے ازواج مطہرات تو زیادہ پاک کوئی نہیں آقا علیہ السلام دے ازواج مطہرات تو پاک کوئی نہیں سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا تو پاک کوئی نہیں اے تو او پاکیزہ لوگ نے اے او پاکیزہ ہستیاں نے جنہاں دی پاکیزگی نو اللہ دا قرآن بیان کردہ ہے آقا علیہ السلام دے اہل بیت کون نے آقا علیہ السلام دے ازواج مطہرات نے آقا علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ الزہرا نے پنج تن پاک نے اے اہل بیت نے انہاں تو زیادہ پاک کوئی نہیں انہاں تو زیادہ اعلیٰ کوئی نہیں انہاں تو زیادہ افضل کوئی نہیں لیکن خالق کائنات آقا علیہ السلام دیا بیویاں نو جڑیاں سارے مسلمانہ دیا ماواں نے اگر اسی اس لحاظ دے نال ویکھیے ماں دا بیٹے تو پردہ نہیں ہے اگر اسی اس لحاظ دے نال ویکھیے ماں دا بیٹے تو پردہ نہیں ہے یعنی کہ ماں نو بیٹے تو پردہ کرنا ضروری نہیں ہے اور ازواج مطہرات رضوان اللہ علیہن ساڑیاں ماواں نے بالاتفاق ساڑیاں ماواں نے اللہ دے قرآن نے فرمایا النبیو اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم نبی دوڑیاں جانا تو زیادہ قریب نے نبیاں دیا بیویاں دوڑیاں ماواں نے او ساڑیاں ماواں نے او ساڑیاں ماواں نے لیکن خالق کائنات کی پیا فرما دے فرمایا وَمَن يَقْنُتْ مِنْكُنَّا لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مرتين وأعتدنا لها رزقا كريما فرمایا اگر تسی اللہ تو ڈرو اگر تسی تقوی اختیار کرو اگر تسی نیک اعمال کرو اللہ تانوں دو گنا اجر عطا کرے گا اور اللہ تانوں پاکیزہ رزق عطا کرے گا فرمایا آگے سنے آجے فرمایا یا نساء النبی لستنہ کا احد من النساء اے نبی دیو بیویو تواڈے جیسیاں عورتاں پوری کائنات چ نہیں نے یعنی جو انہاں دیاں شاناں نے جو انہاں دیاں عظمتاں نے جو اللہ نے انہاں نو پاکیزگیاں عطا کیتیاں نے جو انہاں نو تقوی عطا کیتا ہے جو اللہ نے ایمان
عطا کیتا ہے کائنات کسے نو مل نہیں سکدا، لیکن خالق کائنات نے فرمایا پھر بھی اتقیتنا تسا تقوی اختیار کرنا ہے، فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ، اور کسے دے نال نرم لہجے وچ گل نہیں کرنے، گل کرنی ہے پوری سوری کرنی ہے۔ فرمایا وَقَرْنَا فی بیوتکن، اور اپنے گھراں وچ رک کے رہنا ہے، اور وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاہِلِیَّةِ الْأُولَىٰ، جویں جاہلیت دیاں عورتاں، جویں پہلے زمانے دیاں عورتاں اپنی خوبصورتی ظاہر کر دیاں سن، اویں تساں ظاہر نہیں کرنی، نماز قائم کرنی ہے، زکات ادا کرنی ہے، اللہ دے رسول دی اطاعت کرنی ہے۔ فرمایا دا صلہ تانوں کی ملے گا، اللہ تانوں ایویں پاک کر دے گا جویں پاک کرن دا حق ہے۔ اب غور کرو، او ساڈیاں ماواں نے، نبی پاک دے گھر والیاں نے، جنہ دے کول قرآن آندا رہا، جنہ دے کول نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم موجود نے، آقا علیہ السلام جنہ دے گھر قیام فرما دے نے، جنہ دے گھر قرآن آندا، جنہ دے گھر جبریل آندا ہے، انہاں نو اللہ پیا فرما ہے تقوی اختیار کرو اور پردہ اختیار کرو، اپنی خوبصورتی نو ظاہر نہ کرنا۔ مسلمانہ غور کر، ساڑیاں ماواں دے واسطے اللہ نے نہ حکم دیتا ہے، جنیاں عام مسلمان عورتاں نے انہاں واسطے کتنا لازمی ہوئے گا، انہاں واسطے پردہ کرنا کتنا لازمی ہے، انہاں دے واسطے اسلام دے احکامات تے عمل کرنا کتنا لازمی ہے۔ اور اسلام نے کسے نو پردے دا حکم دے کے، کسے نو خالق کائنات نے گھر وچ ٹھہرا کے، اور کسے نو پردے دا حکم دے کے قید نہیں کیتا، کسے دی شان نو گھٹایا نہیں، کسے دے مقام نو گھٹایا نہیں ہے، بلکہ خالق کائنات نے اسلام عطا کر کے، پردہ عطا کر کے اس تانو اور بڑھا دیتا ہے۔ خالق کائنات نے قرآن مجید فرقان حمید میں ارشاد فرمایا، اے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ازواج مطہرات نو بھی کہہ دیو، اپنی بیٹیاں نو بھی کہہ دیو، اور مومن عورتاں نو بھی کہہ دیو، او پردہ کرن، او پردہ کرن، او پردہ کرن۔ پردے دا کی فائدہ ہوئے گا؟ فرمایا ذالکا ادنا ایو رفنا، انہاں دی پہچان ہو جائے گی، پردہ انہاں دی پہچان بن جائے گا، پردہ انہاں دی شان بن جائے گا، پردہ انہاں دی عظمت بن جائے گی۔ جب او پردہ کرن گیا، او اسلام والیاں لگن گیا، او دیندار لگن گیا، کوئی انہاں نو اذیت نہیں دے گا، انہاں دی شان بھی محفوظ ہو جائے گی، انہاں دی عزتاں بھی محفوظ ہو جان گیا۔ اسلام نے بہت احسان کیتا ہے مسلمانہ دے بھی اور ساڑیاں عورتاں دے بھی، اور اسلام دا کوئی ایسا عمل نہیں کہ جس سے نال انسان دی شان گھٹتی ہوئے یا پریشان ہوندہ ہوئے۔ صرف اسلام دے نال دشمنی ہے انہاں غیرہ دی جڑے چالاں چل دے نے، اور اسی انہاں دے چالاں وچ آ جانے ہیں، اور اسی اس چیز سے غور کرنا ہے کہ اسی اپنے آپ نو بھی بچانا ہے، اپنے گھر والیاں نو بھی بچانا ہے، اور جس جگہ تے ساڈا واس چلدا ہے اسی انہاں دی تربیت کرنی ہے۔ اور کچھ دوست نے میرے ایسے جڑے کہ پھر اگر کوئی غلط ساڈے کول پوسٹ آ جاندی ہے، پھر اس نو اگے شیئر کرنا یہ بہت بڑا گناہ ہے، کہ اس نو پھر ایک میسج کسے کو آ گیا ہے نا غلط، پھر اس نو اگے سٹی جان گے سٹی جان گے سٹی جان گے، وہ کوشش تو یہ کرتے ہیں بھئی اینو ختم کرو، لیکن پھیلائی اسی آپ بھی جانے ہیں۔ اس واسطے
غلط نو پھیلاون دے نالوں بہتر ہے کہ تسی کچھ بھی نہ پھیلاو، لیکن اگر پھیلانا ہے تو پھر حق نو پھیلاو تاکہ حق عام ہوئے اور باطل ختم ہو جائے۔